إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات، بے شک او لوگ جڑے تومت لگاندے نے پاک دامنا بے خبر مومن عورتاں تے، لعنوا فی الدنیا والآخرہ، انہاں لوگاں تے دنیا وچ بھی لعنت ہے اور آخرت وچ بھی لعنت ہے، وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ، اور انہاں لوگاں دے واسطے بہت بڑا عذاب ہے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ علیم بذات الصدور دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین، امام المرسلین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثنا اور درود و سلام دے بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اج دے بہترین اور اہم خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے جس موضوع نو بیان کرنا چاہنا وہ ہے اسلام وچ عورت دا مقام کی ہے، اسلام میں عورت کا مقام۔ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی، سن سنا کے ساریاں نو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرات گرامی قدر، اس دنیا کائنات دے اندر صرف ایک ہی مذہب ایسا ہے جس مذہب دے اندر عورت دا مقام ہے، وہ مذہب ہے مذہب اسلام۔ اسلام ہی ایسا مذہب ہے جدے وچ عورت دا مقام ہے، اور کسے مذہب وچ بھی عورت دا مقام کوئی نہیں۔ اسلام تو قبل عورت دا کوئی مقام نہیں سی، عورت دی کوئی حیثیت نہیں سی، لیکن اسلام نے آ کے عورت نو مقام دیتا، اسلام نے آ کے عورت نو حیثیت دیتی، مرتبہ دیتا، فضیلت دیتی، اہمیت دیتی۔ اسلام نے عورت نو حقوق دیتے، اسلام نے عورت نو رہن سہن دا حق دیتا۔
اسلام نے عورت نو زندگی گزارن دا ول اور طور طریقہ دسیا۔ اگر اسلام نہ ہوندا تے دنیا تے عورت دا مقام اور مرتبہ نہ ہوندا۔ یہ صرف اسلام ہی ہے جس دی وجہ تو اج عورت دا مقام ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایسا عورت نو مقام عطا فرمایا کہ عورت دے مقام نو اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمایا۔ جتھے رب ذوالجلال نے قرآن پاک دے اندر مرداں دا ذکر کیتا، اتھے نال اللہ نے عورتاں دا ذکر بھی کیتا۔ جتھے اللہ نے مرداں نو حقوق دیتے، مقام و عظمت دیتی، اتھے اللہ نے عورتاں نو بھی مقام اور مرتبہ عطا فرمایا۔ لو ذرا محبت نال، پیار نال، درد دل نال قرآن سنو کہ اللہ نے قرآن پاک دے اندر کس طریقے نال عورت نو مقام اور مرتبہ عطا فرمایا ہے۔ جڑیاں خوبیاں اور صفتاں اسلام والی عورت دے اندر نے اللہ پاک نے انہاں دا ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا۔ کتھے لکھی ہے 22واں پارہ، اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا۔ پھر آکھو سبحان اللہ۔ ترجمہ کیے کلام رحمان دا ترجمہ اپنی چولیاں دی زینت کر لو تے تانوں پتہ چل جائے گا کہ قرآن نے، اسلام نے عورت نو کی مقام عطا فرمایا ہے دنیا دی اندر اور آخرت دی اندر۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، مرداں دا ذکر نال ہی اللہ نے عورت دا ذکر کیتا ہے۔ ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومنہ عورتاں، والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ دے اگے جھکن والے مرد تے اللہ دے اگے جھکن والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات، اپنے وجود شرمگاہاں دیاں حفاظت کرن والے مرد تے حفاظت کرن والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، زیادہ اللہ دا ذکر کرن والے مرد
تے زیادہ اللہ دا ذکر کرن والیاں عورتاں، اللہ جی انیاں صفتاں، انیاں خوبیاں، انیاں شاناں تساں مرداں نوں بھی دتیاں نے تے نال عورتاں نوں بھی عطا کیتیاں نے۔ اللہ اتنا زیادہ مقام اور مرتبہ عطا کر کے، انی فضیلت شان و شوکت عطا کر کے، اللہ جی پھر انہاں واسطے تساں مقام آخرت وچ کی رکھیا ہے؟ فرمایا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ سبحان اللہ سبحان اللہ۔ اعد اللہ لہم مغفرتاً، اللہ فرماندے نے میں دنیا تے انہاں واسطے بخشش دا اعلان کر دیتا ہے، انہاں نو معافی دا اعلان کر دیتا ہے، وَأَجْرًا عَظِيمًا۔ اللہ فرماندے نے قیامت والے دن میں انہاں واسطے بے انتہا اجر تیار کر دیتا ہے، دنیا تے بخشش اور آخرت وچ اجر عظیم اللہ نے کنہاں نوں عطا کرنا ہے؟ عورتاں نوں، جنہاں دے اندر خوبیاں تے صفتاں پائیاں جاندیاں نے۔ اے صرف صفتاں تے خوبیاں انہاں وچ نے جڑیاں اسلام والیاں عورتاں نے۔ کیڑیاں عورتاں نے؟ اسلام والیاں عورتاں نے، جڑیاں اسلام نو منن والیاں نے، اسلام نو سمجھن والیاں نے، اسلام تے چلن والیاں نے۔ ایسیاں عورتاں دے اندر اے خوبیاں نے تے اللہ فرماندے نے میں انہاں نو دنیا تے بخشش دا اعلان کر دیتا ہے اور قیامت نو اجر عظیم عطا کراں گا۔ اے ہے اس اسلام دے اندر عورت دا مقام اور مرتبہ۔ اجے نہیں سمجھ آئی؟ قرآن دا ایک اور مقام سن لو۔ اللہ فرماندے نے یا نساء النبی، اس پارہ 22واں سی، اس پارہ 22واں سی، سورت دا نام سورہ احزاب سی۔ اس آیت تو پیچھے ذرا ٹر چلیے، اللہ نے اوتھے بھی عورت دا مقام اور مرتبہ بیان فرمایا۔ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ ترجمہ کیے اللہ فرماندے نے یا نساء النبی، اے نبی دیو بیویو، لستن کاحد من النساء، تسی عام عورتاں دی طرح نہیں جے، فلا تخضعن بالقول ان اتقیتن، تسی اپنے رب کولو ڈرن والیاں ہو، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا۔ فرمایا تسی اپنی زبان تو جدوں بھی گل کرو تے چنگی گل کریا کرو۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، فرمایا تسی اپنے گھراں وچ رکیاں رہو۔ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، تسی او چیزاں اختیار نہ کرو جڑیاں زمانہ جہلیت دیاں عورتاں اختیار کر دیاں سن۔ وَأَقِمْنَ الصَّلَاةَ، تے نمازاں پڑھ دیاں رہو۔ وَآتِينَ الزَّكَاةَ، تے زکاتاں دین دیاں رہو۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، بے شک اللہ نے ارادہ کر لیا تواڈے تو رجس نپاکی نو دور کر دے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا،
تے اللہ تانوں پاک صاف کر دے وے۔ اللہ ایتھے عورتاں نو حکم دے رہے نے، نبی دیاں بیویاں نو حکم دے رہے نے، لستن کاحد من النساء۔ اللہ نے عورتاں دا نام لے کے قرآن وچ دس دیتا ہے کہ عورت دا مقام اتنا زیادہ ہے۔ اے کوئی عام عورتاں نہیں، زمانہ جہلیت والیاں عورتاں نہیں، بلکہ فرمایا تسی نبیاں دیاں بیویاں جے، تسی اپنے گھراں وچ رہیا کرو تے زمانہ جہلیت والے طور طریقے نہ اپنایا کرو، نمازاں پڑھیا کرو تے زکاتاں دیا کرو، اللہ تانوں گناہاں تو پاک صاف کر دے گا۔ ایتھے بھی اللہ عورت دا مقام بیان کر رہے نے، جیڑی دین اسلام تے چلن والی عورت ہے اللہ انہوں مقام اور اجر بے انتہا عطا کر دیندے نے، گناہاں تو پاک صاف کر دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے مختلف مقامات تے عورتاں دی شان تے مقام نو بیان فرمایا ہے۔ کتے اللہ فرماندے نے یا ایہا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ ترجمہ کیے یا ایہا النبی، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، کل ازواجکا، میرے محبوبہ اپنیاں بیویاں نو کہہ دیو، و بناتکا، اپنیاں بیٹیاں نو بھی کہہ دیو، و نساء المومنین، و نساء المومنین، تے ساریاں مومنہ عورتاں نو بھی کہہ دیو۔ ساریاں مومنہ عورتاں دا ذکر اللہ قرآن وچ کر رہے نے، محبوب نو حکم دے رہے نے، فرمایا میرے محبوبہ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، اپنیاں بیویاں نو بھی کہو، اپنیاں بیٹیاں نو بھی کہو، تے ساریاں مومنہ عورتاں نو بھی کہو۔ کی کہنا؟ یُدْنِینَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِیبِہِنَّ، فرمایا کہ دنیا دیو عورتوں کہ جدوں تساں اپنے کاروبار نکلنے تے چادر جڑے نے چادراں لے کے نکلنا ہے، چادراں دے پلو لٹکا کے نکلنا ہے، برقع پہن کے نکلنا ہے، نقاب کر کے نکلنا ہے، ذالک ادنا ان یعرفن فلا یؤذین، یہ تواڈے واسطے بڑا مناسب طریقہ ہے تاکہ تانوں لوگ پہچان لین، فلا یؤذین، تے تانوں تکلیف نہ پہنچائی جائے، لوگ سمجھ جان یہ پاک دامنہ عورت جا رہی ہے، اچھی عورت جا رہی ہے، نیکوکار عورت جا رہی ہے، تہجد گزار عورت جا رہی ہے، اسلام والی عورت جا رہی ہے، اسلام نو منن والی عورت جا رہی ہے۔ جدوں تسی برقے دی حالت وچ باہر نکلو گیاں فلا یؤذین، تانوں کوئی تکلیف نہیں پہنچائے گا، تانوں کوئی ستائے گا نہیں، وکان اللہ غفور رحیما۔ تے اللہ فرماندے نے میں بخشن والا بھی بڑا مہربان ہاں، میں ایسیاں اچھیاں عورتاں نوں بخش دیاں گا، انہاں نے گناہ معاف کر دیاں گا۔ ایتھے بھی اللہ نے عورتاں دا ذکر کیتا، قرآن تے اللہ اسلام وچ قرآن وچ مسلمان مومنہ عورتاں دا تذکرہ کر رہے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اج ساڈے معاشرے دے اندر لوکی کہندے نے اسلام نے عورت نو دتا کی ہے، اسلام نے عورت نو کی دتا ہے، اسلام نے عورت دی پہچان کی کرائی ہے۔ اور اے دین تو جاہلا تے ناواقفا، کدی تو قرآن پڑھے تے تینوں پتہ لگے اللہ نے قرآن دے اندر جتھے بندیاں دا ذکر کیتا ہے اوتھے اللہ نے عورتاں دا بھی ذکر کیتا ہے، جتھے مرداں دے حقوق بیان کیتے نے اللہ نے اتھے نال عورتاں دے حقوق بھی بیان کیتے نے۔ قرآن دے ایک تیسرا مقام اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ ولنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون۔
اس آیت دا ترجمہ اپنے دل و دماغ دیاں پھٹیاں تے منقش کر لو. فرمایا من عمل صالحا من ذکر او انثی، فرمایا تواڈے وچوں جیڑا بندہ بھی عمل کرے گا صالحا چنگے عمل، صالح عمل، نیک عمل کرے گا، من ذکر او انثی، اللہ فرماتے ہیں پاویں کوئی مذکر ہووے تے پاویں کوئی مؤنث ہووے، پاویں کوئی مرد ہووے تے پاویں کوئی عورت ہوئے. اللہ نے ایتھے بھی مرداں دے نال عورتاں دا ذکر کیتا ہے. صالح عمل کرن والے مرداں دے نال اللہ نے صالح عمل کرن والیاں عورتاں دا بھی ذکر کیتا ہے. من ذکر او انثی وہو مومن، فرمایا اس حالت وچ کہ وہ مومن ہون، مومن مرد ہون تے مومنہ عورتاں ہون. فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، اللہ فرماندے نے اسی انہاں لوگاں نو، انہاں مرداں تے انہاں عورتاں نو اسی پکیزہ زندگی عطا کر دیاں گے. حیاتاً طیبہ، انہاں نو اسی پکیزہ زندگی عطا کران گے. وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ فرماندے نے اے جو عمل کر دینے اسی انہاں دا انہاں نو بدلہ بھی ضرور عطا کران گے. اے نہیں اللہ نے آکھیا صرف مرداں نو میں انہاں دا بدلہ دیاں گا، انہاں دے عمل قبول کراں گا، نہیں، نال اللہ فرماندے نے عورتاں بھی جیڑا جیڑا چنگا عمل کرن گیاں میں انہاں دا بدلہ عطا کر دیاں گا. اللہ نے مرد عورت دا اکٹھا ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے. اور ایسے واسطے اللہ فرماندے نے کہ دنیا جہان دی عورتوں تسی اگر چنگے عمل کرو گیاں میں تانوں جزا بھی چنگی دیاں گا. اگر تانوں دنیا تے رہندیاں سہندیاں اللہ فرماندے نے اگر تواڈے بارے کوئی نازیبہ الفاظ استعمال کرے گا، اگر تواڈے خلاف کوئی گندی اکھ نال ویکھے گا، تواڈے ول کوئی میلی نظر نال ویکھے گا، تواڈے تے کوئی الزام تے بہتان لائے گا، اللہ نے انہاں دا دفاع بھی قرآن وچ کر دیتا ہے. ایسیاں پاک باز عورتاں دا دفاع رب نے کیتا تے وہ بھی قرآن وچ کیتا. ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. فرمایا بے شک وہ لوگ جیڑے پاک دامنا عورتاں تے تومتاں لاندے نے. اللہ نے عورتاں دا ذکر کیتا کنہاں دا؟ محسنات، بھولی پالی پاک دامنا عورتاں، چنگیاں عورتاں، نیکوکار عورتاں. فرمایا جیڑے لوگ ایسیاں عورتاں تے تومتاں لاندے نے لعنوا فی الدنیا والآخرہ، ایسے لوگاں تے رب دی دنیا تے بھی لعنت ہے تے آخرت وچ بھی لعنت ہے. اللہ فرماندے نے دنیا آخرت وچ ایسے لوگ لعنتی نے جڑے پاک دامنا عورتاں تے تومتاں لاندے نے. وَلَهُمْ عَذَابٌ عظیم، تے قیامت والے دن ایسے لوگوں واسطے بہت بڑا میں رب نے عذاب تیار کر دیتا ہے. اچھیاں عورتاں انہاں دا دفاع کردہ تے رب ذوالجلال آپ کردہ تے اپنے قرآن وچ کردہ. سبحان اللہ سبحان اللہ نے ایتھوں تک بیان کر دیتا ہے، حکم دے دیتا ہے. فرمایا جیڑے لوگ پاک دامنا عورتاں تے تومتاں لاندے نے والذین یرمون المحصنات ثم لم یاتوا باربعۃ شہداء فجلدوہم 80 جلدہ. اللہ فرماندے نے جیڑے لوگ چنگیاں عورتاں تے تومتاں لاندے نے انہاں دے کولوں گواہ پیش کیتے جان. انہاں نو آکھو گواہی پیش کرو. جب تک وہ 4 گواہ پیش نہ کر دیں اس وقت تک انہاں دی گواہی قبول نہیں ہوئے گی. اگر وہ گواہ پیش نہیں کر سکتے فرمایا فجلدوہم 80 جلدہ، ایسیاں بندیاں نو لمیاں پا کے 80 کوڑے مارے جان. رب نے عورت دا دفاع قرآن وچ کیتا ہے. فرمایا جڑے عورتاں تے تومتاں لاندے نے پھر 4 گواہ بھی پیش نہیں کرتے ایسے مرداں نو فرمایا 80 کوڑے سزا دیتی جائے.
وَلَا تَقْبَلُوا لَهُمْ شَهَادَةً أَبَدًا، پھر ایسے بندے دی کدی گواہی بھی قبول نہ کیتی جائے، وہ دی گواہی بھی قبول نہیں۔ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ، تو فرمایا ایسے لوگ پھر فاسق نے، گناہگار نے، فاجر نے، ایسے لوگ جڑے بھولی پالی پاک دامنا عورتاں تے تہمتاں لاندے نے۔ ساڈے معاشرے دے اندر ایویں لوگ کہہ اپنی زبان کھول کے فلاں عورت اس طرح دی، فلاں عورت اس طرح دی، حالانکہ وہ دے اندر کوئی نقص عیب کوئی نہیں ہوندا، کوئی کمی نہیں ہوندی، لیکن اس کے باوجود تہمتاں لان تو باز آوندے۔ تہمت لانا تے سوکھا کام ہے، لیکن ادی سزا بھگتنا بڑا اوکھا کام ہے۔ اللہ فرماندے نے ایسے لوگ لانتی نے جڑیاں پاک دامنا عورتاں تے تہمتاں لان والے نے۔ اللہ سانو اس گناہ کو بچن دی توفیق عطا فرمائے۔ تے جڑی حیادار پاک دامنا عورت ہے نا، ویکھو چل دی زمین تے وے، اللہ او دے چلن دا آسماناں تو قرآن بنا دیندے نے۔ اے ہے اسلام، ایسی عورت نو اللہ آسمانہ تے بیٹھ کے مقام عطا کر دینے۔ جیڑی حیادار عورت زمین تے چل دیے، اللہ عرش برین تے او دی حیادہ قرآن بنا دین دینے۔ ایک عورت چل دی آ رہی ہے تے اللہ نو دی ادا اتنی پسند آئی، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاء وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ ایک کون عورت ہے جس عورت دا نام ہے بی بی صفورہ، کی دی بیٹی ہے، حضرت شعیب علیہ السلام دی بیٹی ہے۔ موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پلا دیتا ہے، واپس توڑ دیتا ہے۔ بیٹیاں کر گئیاں نے، باپ نے پوچھیا جلدی کیوں آئیاں جے؟ آکھے ابا جی ایک با حیا نوجوان ویکھیا جنہیں مدین دے کھوہ تے ساڈیاں بکریاں نو تے سانو رجا کے پانی پیا دیتا ہے۔ موسیٰ علیہ السلام ایک درخت دے تھلے لیٹے نے، دعا کر رہے نے، رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ میں نو بھوک لگی ہے، میں تیرے درد دا محتاج ہاں۔ اللہ فرماندے نے موسیٰ، میرے نبی موسیٰ، تو کام ایڈا چنگا کیتا ہے، حیادار نیکوکار عورتاں دی خدمت کیتی ہے، میں ہن تینوں روٹی بھی دیاں گا تے نال روٹی پکان والی بھی دیاں گا۔ حضرت شعیب علیہ السلام فرماندے نے، او دی جرت بہادری تے میں پہچان گیا، ہن او دی شرم و حیا دیکھنی ہے۔ انہاں دوواں وچوں ایک بیٹی صفورہ نو بھیجیا، جا موسیٰ نو بلا کے میرے کول لیا۔ اے عورت صفورہ شعیب نبی دی بیٹی، نوجوان لڑکی چل دی آ رہی ہے، دی چال تے حیا رب نو پسند آئی ہے، ایدائی رب نے قرآن بنا دیتا ہے۔ فجاءتہ احداہما تمشی علی استحیاء، فرماندے نے ایک دوواں تھیں چل دی آئی، اس آیت دا ترجمہ ایک دوواں تھیں چل دی آئی، اوپر طور شرم دے باپ میرا تینو سد بلاوے تے دیوے اجر کرم دے، تے موسیٰ اجر نہ لینا چاہے پر بھوک نے بہت ستایا، اگے لگ ٹریو بی بی تے موسیٰ نو مگر صدایا، ہوا وگے تے گٹا ننگا موسیٰ نو پلا نہ پاوے، پچھے لگ ٹر تو بی بی جے راہ پلاں بتلاوے،
ਜਾ ਪਹੁੰਚੇ ਉਸ ਪਿੰਡ ਦੇ ਅੰਦਰ ਜਿੱਥੇ ਸ਼ੁਐਬ ਨਬੀ ਦੀ ਹਵੇਲੀ। ਸ਼ੁਐਬ ਮੂਸਾ ਤਾਈਂ ਘੁੱਟ ਕਰ ਮਿਲਿਆ ਜਿਵੇਂ ਪੁਰਾਣੇ ਬੇਲੀ। ਮਿਲ ਮਿਲਾ ਕਰ ਨਬੀ ਅੱਲਾ ਦੇ ਪੁੱਛਦਾ ਸ਼ੁਐਬ ਰਬਾਨਾ, ਐ ਸ਼ਖਸਾ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਤੇ ਕਿਸ ਤਰਫੀ ਹੈ ਜਾਨਾ। मूसा आखिया मैं परदेसी मेरा देश न कोई। विच परदेसां टुरदियां अज तुहाडी ज़ियारत होई। नेकां दे लड़ लग्गियां मेरी झोली फुल पए ते बदां दे लड़ लग्गियां मेरे अगले भी डुल गए। ए वेख लै नेक औरत आई है ना, रब ने इहदी चाल नूं कुरान बना दिता ते नबी मूसा नूं अल्लाह ने इहदा खामद बना दिता। कर गए शुएब नबी नाल मुलाकात होई, कहन लगे 8 साल मेरियां बकरियां चरवा, वक्त पूरा होएगा मैं अपनी इस बेटी सफूरा नाल तेरा निकाह कर देंगा। फिर हजरत शुएब अलैहिस्सलाम ने मूसा अलैहिस्सलाम दा निकाह अपनी बेटी नाल कर दिता। किस बेटी नाल? ओ हयादार औरत, नेक औरत जिदी चाल नूं रब ने कुरान बना दिता। हुण क़यामत दियां दर्रो दीवारां तक मिंबरों मेहराबां ते मुसल्लियां ते जिथे कुरान दी तिलावत होएगी उथे इस औरत दी भी शान ते मुकाम और अजमत बुलंद होएगी। अल्लाह ने नेक औरतां दा जिक्र कुरान विच कीता। अजे नहीं समझ आई? एक और औरत दा किस्सा सुनावा, वाकया सुनावा। ये भी ऐसी औरत है कि जिदा जिक्र अल्लाह ने कुरान विच कीता, इस्लाम ने उन्हां दा जिक्र बुलंद कीता, मुकाम अता कीता। ये औरत चलदी चलदी आई मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल ते बड़ी परेशान है। आंदी अल्लाह दे नबी मेरे बच्चे भी ने, मेरियां बेटियां भी ने ते मेरे खामद ने वडेरी उम्र विच मैनू मां कह दिता। अल्लाह दे नबी मैं हुण किहड़े पासे जावां? मेरे खामद ने मैनू आखिया अंते अलैया का ज़ाहरे उम्मी, तू खौला मेरे ते इंज जिवें मेरी मां लगनी है। मेरे खामद ने मैनू मां कह दिता। हौली हौली माई खौला डरदी डरदी नबी पाक नाल गल्लां बातां पई करदी है। अम्मा जी ऐशा फरमांदियां ने मैं घर विच बैठी हाँ, मैनू माई खौला दियां गल्लां ही दी समझ ही ना आई। गल्लां पई करदी है, नबी अलैहिस्सलाम भी गल्लां पे सुनदे ने। आप फरमांदे ने माई खौला अजे तक ते मेरे कोल इंज दा मसला आया कोई नहीं ते रब वल्लों भी इस मसले दा हल भी आया कोई नहीं। माई खौला मैं तेनू की जवाब देआं? तू अपना ताल्लक रब नाल ही जोड़ लै। माई खौला बाहर निकली, आसमाना वाला अपना चेहरा उठाया, अरशां वालिया अज मेरा हल कर दे, मैं वडेरी उम्र विच किथे जावांगी, मेरे बच्चे भी ने, मेरे खामद ने मैनू मां कह दिता। अल्लाह नू इस माई दी अदा पसंद आ गई, अल्लाह नू इस औरत दी निकली जुबान विचों गल पसंद आ गई। अल्लाह ने आसमाना तो कुरान बना के आमिना दे लाल दे सीने ते नाज़िल कर दिता। अल्लाह फरमाते ने कद समे अल्लाह कौल लती, 28वां सिपारा ते पहली आयत। और पढ़न वाले हो ते सुनन वाले हो, कदी तुहानू पहचान होई है? कदी तुस तर्जमे ते गौर कीता? ये केड़ा मंजर बयान हो रहा है? ये उस औरत दा जिक्र हो रहा है, उस माई खौला दा मुकाम बुलंद हो रहा है जिन्ने आके मेरे नबी को मसला पुछिया, मसले दा हल तलाश किया। अल्लाह ने मसले दा हल आसमान तो कुरान दी जबानी बयान कर दिता। कद समय अल्लाह कौल लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह वल्लाहु यस्मउ तहावुरकुमा इन्नल्लाह समीउम बसीर। अल्लाह फरमाते ने कद समय अल्लाह, तहकीक सुन लई उस औरत दी गल मैं अल्लाह ने।
التی تجادلک فی زوجہا، جیڑی اپنے خامن دے بارے وچ نبی پاک نال گلاں پئی کردی سی، وتشتکی الی اللہ، تے انہیں اپنی شکایتاں رب ول لگائیاں، واللہ یسمع تحاورکما، اللہ فرماندے نے میں اودیاں گلاں سن لیاں نے، ان اللہ سمیع بصیر، کیونکہ میں اللہ سنن والا بھی ہاں تے ویکھن والا بھی ہاں۔ مائی خولہ جدوں لچار ہوئی، آکے نبی اگے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دکھیار ہوئی، پڑھو لا الہ الا اللہ، اس غم تھی حال بگاڑ دیتا، ماری ہاتھ فلک نو پھاڑ دیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا، پڑھو لا الہ الا اللہ، رب کلی وہی تے شاد کیتی، خولہ اجڑی پھر آباد کیتی، اس بے مددی دی امداد کیتی، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ نے اس عورت دا مقام قرآن وچ بیان کیتا، کیدا؟ مائی خولہ دا، جیڑیاں رب نو منن والیاں نیکوکار عورتاں، اللہ انہاں دا ذکر قرآن وچ کردا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ اے او عورت دا مقام اللہ ذوالجلال والاکرام نے بیان کیتا۔ اسلام نے عورت نو کچھ نہیں دیتا، قرآن پڑھ کے دیکھو، اللہ نے قرآن دے اندر عورت دے نام تو ایک سورت ہی نازل فرما دیتی، سورت النساء، اللہ نے عورتاں دے نام تو سورت ہی نازل کر دیتی ہے، النساء، وہ دے وچ اللہ نے عورتاں دا ذکر کر دیتا ہے، مسئلے مسائل عورتاں دے بیان کر دیتے نے، اور قرآن دے اندر اللہ نے ایک عورت دے نام تو سورت مریم نازل کر دیتی ہے۔ اجے بھی اسلام نے عورت نو کچھ نہیں دیتا، اسلام نے عورت دی پہچان کرائی ہے تو قرآن دی وجہ تو کروائی ہے، اسلام ہی ہے جی دی وجہ تو اج عورت دی پہچان ہے، عورت دا مقام ہے۔ اسلام تو قبل عورت تے ظلم ہی کیتا جاندا سی، اگر عورت بچی ہوندی انہوں زندہ دفن کر دیتا جاندا سی۔ اللہ فرماتے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، قیامت والا دن ہوئے گا، میں انہاں چھوٹیاں بچیاں نو زندہ کر کے پوچھاں گا، اے بچیو دسو تانوں کس جرم دی وجہ تو دفن کر دیتا گیا؟ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کس وجہ تو تانوں قتل کر دیتا گیا؟ اللہ انہاں بچیاں نو بھی قیامت والے دن پوچھے گا۔ اگر عورت بچی ہے تو اللہ نے عہدہ بڑا مقام دیتا ہے، اسلام نے انہوں بھی بڑا مقام دیتا ہے۔ اللہ فرماتے ہیں یا بولے میں یشاء اناسا، میں رب جنوں چاہنا وا بیٹی عطا کر دینا۔ اللہ نے پہلے بیٹی دا ذکر کیتا ہے، پھر بیٹے دا ذکر کیتا ہے۔ یا بولے میں یشاء اناسا و یا بولے میں یشاء الذکور، اللہ فرماتے ہیں میں جنوں چاہواں بیٹی عطا کراں، جنوں چاہواں بیٹا عطا کراں۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن میں عورت کا مقام بیان کر دیتا ہے۔ اگر عورت بچی ہے او دی شان نو بھی اللہ نے بیان کر دیتا ہے، اسلام نے او دا بھی مقام دس دیتا ہے۔ آپ فرماتے ہیں من کانت لہو انسا، جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کر دیندا ہے او بندہ اپنی بیٹیاں دی صحیح پرورش کردا ہے، انہاں نو کھلاندا پلاندا تربیت کردا ہے، اسلامی تعلیم دیندا ہے، پھر او دی اچھی جگہ تے شادی کر دیندا ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں قیامت والا دن ہوئے گا آنا وہوا فی الجنت کہاتین، وہ بندہ جنت وچ انج میرے نال ہوئے گا جی میں میریاں اے دو انگلاں نال نال نے۔ اسلام نے بیٹی نو یہ مقام دیتا، اگر یہ ہوئی بیٹی اگر وڈی ہو گئی کسے دی بہن بن گئی وہ دا مقام بھی اسلام نے دسیا ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں من کانت لہو ثلاث اخوات، جس بندے نو اللہ تین بھیڑاں عطا کر دیندا ہے پھر او
ਭੈਣਾਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਦਾ, ਮੱਥੇ ਤੇ ਵੱਟ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ। ਉਹਨਾਂ ਭੈਣਾਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਦਾ, ਖਿਲਾਉਂਦਾ, ਪਿਲਾਉਂਦਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਨਾਉਂਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦਿੰਦਾ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ 3 ਭੈਣਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ, ਕਿਆਮਤ ਵਾਲਾ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਜਹੰਨਮ ਤੇ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇਹ 3 ਭੈਣਾਂ ਰੁਕਾਵਟ ਬਣ ਜਾਣਗੀਆਂ। ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਦਰਮਿਆਨ ਤੇ ਜਹੰਨਮ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇਹ ਬੇਟੀਆਂ ਬਹਿਨਾਂ, ਉਸ ਮਰਦ ਦੀਆਂ ਬਹਿਨਾਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਦੀਵਾਰ ਬਣ ਜਾਣਗੀਆਂ। ਆਖਣਗੀਆਂ ਅੱਲਾ ਅਸੀਂ ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ। ਇਹੋ ਹੀ ਔਰਤ ਅਗਰ ਬਹਿਨ ਬਣ ਗਈ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਨੂੰ ਵੀ ਮੁਕਾਮ ਦਿੱਤਾ। ਇਹੋ ਹੀ ਔਰਤ ਅਗਰ ਕਿਸੇ ਦੀ ਬੀਵੀ ਬਣ ਗਈ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਿਰ ਅਲੱਗ ਮੁਕਾਮ ਦੇ ਦਿੱਤਾ। नबी अलैहिस्सलाम फरमाते ने खैरुकुम ले अहलिही व आना खैरुकुम ले अहलिही। आप फरमाते ने तुहाडे विचों बेहतरीन बंदा होवे जेड़ा अपनी बीवी नाल बेहतरीन है, तुहाडे विचों चंगा होवे जेड़ा अपनी बीवी नाल चंगा सलूक करदा है। व आना खैरुकुम ले अहलिही। नबी पाक फरमाते ने मैं अपनियां बीवियां नाल बेहतर सलूक करना वा, मैं तुहाडे विचों बेहतर हाँ, खैर हाँ, क्योंकि मैं अपनियां बीवियां नाल बेहतर सलूक करना। आपने फरमाया जिस मर्द नूं अल्लाह बीवी अता करदे ने वो साले खतून होंदी है, नेक बीवी होंदी है, नेक औरत होंदी है। दुनिया ते ओहदा साथ देंदी ही देंदी है, जदों दुनिया तो फौत हो जाती है। नबी अलैहिस्सलाम फरमाते ने क़यामत वाले दिन जन्नत विच उस औरत नूं अल्लाह उस खामद दियाँ जड़ियाँ 72 हूरां अल्लाह अता फरमानगे। अल्लाह इस एदी नेक औरत नूं जन्नत विच उन्हां 72 हूरां दा भी सरदार बना देवेगा। बीवी दा मुकाम अगर ये हुई औरत किसी कल नूं मां बन जाती है, अल्लाह ने अलग मुकाम दे दिता है। नबी अलैहिस्सलाम फरमाते ने इन्नल जन्नत तहता रिजलैहा। नबी पाक फरमाते ने अल्लाह ने जन्नत रखी है ते मां दियां कदमां दे थल्ले रख दी है। अल्लाह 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 अलग अलग मुकाम दिता है इस्लाम ने औरत नूं। साडे मुआशरे दे अंदर लोग आंदे ने इस्लाम ने औरत नूं दिता की है? इस्लाम ने औरत नूं बस कैद कर दिता है, होर दिता की है? और दीन तो ना अशना ते दीन तो ना वाकफियत की गल है, दीन की पहचान कोई नहीं। अगर कुरान ते नबी दा फरमान पढ़े तेनू इस्लाम पढ़े ते पता लगे इस्लाम ने औरत नूं वंड कर कर के मुकाम अता कर दिता है। फरमाया औरत मां बन गई, इन्नल जन्नत तहता रिजलैहा। अल्लाह ने जन्नत रखी है ते मां दे कदमां थल्ले रख दे। एक बंदा आया आके कहने लगा अल्लाह दे नबी मन अहक्कुन नासो बेहुस्ने सहाबती। अल्लाह दे नबी मैनू दसो कि मैनू दुनिया ते सब तो ज्यादा हुस्ने सलूक दे लायक केड़ी हस्ती है, सब तो ज्यादा मैं हुस्ने सलूक किदे नाल करां? आप फरमाते ने उम्मुका उम्मुका उम्मुका। आपने 3 मरतबा फरमाया तेरी माँ तेरी माँ तेरी माँ। चौथी मरतबा फिर आख्या सुम्मा मन। अल्लाह के नबी फिर कौन है? फरमाया काल अबू का। 3 मरतबे अल्लाह ने मां नू अता फरमाए। नबी अलैहिस्सलाम ने 3 मरतबे 3 मुकाम मां नू अता फरमाए, चौथा मरतबा बाप नू अता फरमाया। औरत मां बन जाए अल्लाह ने जन्नत बना दिता है। सुभान अल्लाह सुभान अल्लाह। कदम कदम ते अल्लाह ने औरत नू मुकाम अता फरमाया। नबी अलैहिस्सलाम फरमाते ने अल मरातो इज़ा सल्लत खमसहा व सामत शहरहा व हसनत फरजहा व अतात बालहा फलतदखुल मिन अब्वाबिल जन्नत शाअत। नबी पाक फरमाते ने कई ऐसियां औरतां क़यामत वाले दिन होणगियां जिन्हां नूं जन्नत दे 8 दरवाजे ही पुकारनगे। सुभान अल्लाह सुभान। 8 दरवाजे उन्हां खुश नसीब औरतां नूं क़यामत वाले दिन पुकारनगे कि आ मेरे विचों गुजर के जन्नत विच चली जा। अल्लाह दे नबी ओ केड़ियां औरतां?
فرمایا اذا صلت خمسہا جڑیاں 5 نمازاں پڑھن والیاں، وصامت شہرہا جڑیاں رمضان دے مہینے دے روزے رکھن والیاں، وحسنت فرجہا جڑا اپنے پردے دی حفاظت کرن والیاں، واطاعت بالہا تے اپنے خامن دی عزت کرن والیاں۔ فرمایا قیامت والے دن اللہ ایسیاں عورتاں نو جنت وچ داخل فرمائے گا تے 8 دروازے انہاں نو پکار دے ہون گے۔ اس تو ود کے مقام کی ہو سکتا ہے عورت؟ دوسری حدیث کے اندر آپ فرماندے نے الدنیا کلھا متاع، الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ نبی پاک فرماندے نے اے دنیا سارے دا سارا ساز و سامان ہے، دنیا سارے دا سارا سامان ہے، وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ نبی پاک فرماندے نے ساری دنیا دے وچوں بہترین اگر کوئی سامان ہے تے نیک عورت ہے۔ ہونے حساب لگا لو نبی علیہ السلام نے کس قدر مقام بیان کیتا عورت دا کہ ساری دنیا ایک پاسے سامان ہے، متاع ہے، اس ساری دنیا دے سامان دے وچوں بہترین سامان، سب تو مہنگا سامان عورت، سب تو مہنگی چیز عورت۔ اللہ اللہ، اس تو ود کے مقام عورت دا کی ہو سکتا ہے؟ ساری دنیا ایک پاسے، عورت دا مقام ایک پاسے، نیک عورت ایک پاسے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے ویر میرے بھائی، دنیا دی اندر ایسیاں عورتاں گزریاں جنہاں دی وجہ تو اللہ نے اسلام نو مقام دیتا، اسلام دی وجہ تو اللہ نے انہاں عورتاں نو مقام عطا فرما دیتا۔ ذرا دیکھو تے صحیح، تاریخ پڑھ کے دیکھو، اسلام تاریخ اسلام دا مطالعہ کر کے دیکھو، قرآن و حدیث دی ورق گردانی کر کے دیکھو تے صحیح۔ سب تو پہلے اسلام قبول کنے کیتا سی؟ سب تو پہلے مسلمان کون ہویا سی؟ سب تو پہلے جنہیں کلمہ پڑھیا سی کون سی؟ وہ بھی تے عورت سی۔ بولو کون سی؟ عورت سی جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا سی۔ وہ کون عورت ہے جی دا نام حضرت اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ ایک ایسی عورت ہے جن نے سب تو پہلے اسلام قبول فرمایا۔ نبی علیہ السلام گھروں نکل دے نا جدوں غار حرا وچ چلے جاندے، پہاڑی تے چڑھ کے آپ غار دے اندر جا کے عبادت کر دے۔ اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا گھروں ٹردیاں تے نبی پاک علیہ السلام واسطے کھانا تیار کر کے لے کے جاندیاں۔ ذرا تصور دی دنیا چ ویکھو تے سوچو، ادوں اوون بھی کوئی نہیں سا، ادوں گیس بھی کوئی نہیں سی، ادوں سلنڈر بھی کوئی نہیں سی، ادوں چولہے بھی کوئی نہیں سن، ادوں کوئی ایسا ساز و سامان بھی کوئی نہیں سی، لیکن اماں جی خدیجہ کیویں کھانا تیار کر دیاں سن تے کھانا لے کے تے نبی پاک دی خدمت وچ حاضر ہوندیاں سن تے پہاڑی تے چڑھ کے 50-55 سال دی عورت پہاڑی تے چڑھ کے غار حرا وچ میرے نبی کول کھانا لے کے جاندی سی۔ وہ کون سی ذات عورت؟ اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا۔ اسلام نے کس قدر مقام عطا فرمایا اماں جی خدیجہ نو رضی اللہ تعالی عنہا۔ غار حرا دے اندر میرے نبی کول کھانا لے کے جان والیاں۔ سبحان اللہ، جدو میرے نبی تے جناب اللہ ذوالجلال نے وحی نازل فرمائی تے اماں جی خدیجہ نے میرے نبی نو تسلی پیدا فرمائی، میرے نبی نو حوصلہ عطا کیتا، تسلیاں دیتیاں تے اماں جی خدیجہ نے دیتیاں۔ میرے نبی نے پھر اعلان نبوت فرمایا خدیجہ میں کلمے دی دعوت لے کے آیا۔ سب تو پہلے خدیجہ نے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ سب تو پہلے عورت مسلمان ہوئی اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ تے سب تو پہلے پھر جناب اسلام دے وچ اسلام دی عظمت واسطے سب تو پہلے جن نے مال پیش کیتا ہے وہ بھی عورت نے پیش کیتا ہے، اماں جی خدیجۃ الکبریٰ نے پیش کیتا۔ کہو رضی اللہ تعالی عنہا۔ نبی علیہ السلام دی جب شادی ہوئی نا اماں جی خدیجہ نال تے آپ حجرہ عروسی وچ تشریف لے گئے تے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ ہو سکتا ہے میرا تیرا
ساتھ نبھ نہ سکے، میری تیری زندگی دا ساتھ جڑا نبھا نہ سکے۔ اماں جی خدیجہ رون لگ پئیاں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے تہاڈا ساتھ رب کولوں منگ منگ کے لیا تے تسی آندے ہو سکتا میرا تیرا نبھا نہ ہو سکے، گل کی ہے؟ آپ فرماتے نے خدیجہ تو مالدار عورت ہے تے میں محمد نے کدی مال نال پیار ہی نہیں کیتا۔ اماں جی خدیجہ فرماندیاں نے محبوبہ میں سارا مال تواڈیاں قدماں وچ رکھ دیتا ہے، اللہ دے نبی مینوں مال دی ضرورت کوئی نہیں، محبوبہ مینوں تواڈی محبت دی ضرورت ہے، اے سارا مال میں تواڈیاں قدماں وچ رکھ دیتا ہے، خدمت وچ نچھاور کر دیتا ہے۔ محبوبہ چاہو تے اے مال آپ استعمال کر لو، چاہو تے اے مال یتیمہ مسکینہ دے اندر تقسیم کر دے۔ اسلام دی عظمت دی خاطر اماں جی خدیجہ نے سارا مال پیش کر دیتا۔ تے مال تھوڑا سی اماں خدیجہ کول، سب تو مالدار عورت مکے دی تاجرہ عورت اماں جی خدیجہ سی، جنہ دا خیمہ لگایا جاندہ سی، وہ دیاں رسیاں کھچ کے جڑیاں کلیاں ٹھوکیاں جاندیاں سن، وہ بھی سونے دیاں بنیاں ہوندیاں سن، سونے تے چاندی دے برتن ہوندے سن۔ اس عورت نے سب تو پہلے اپنا مال اسلام دی خاطر پیش کیتا، اے اعزاز ملیا تے عورت نو ملیا، اماں جی خدیجۃ الکبریٰ نو ملیا رضی اللہ تعالیٰ عنہ۔ اسلام دی اندر سب تو پہلی شہیدہ کون ہوئی؟ اسلام دی عظمت واسطے سب تو پہلے شہید کون ہویا؟ وہ بھی اعزاز ملیا تے عورت نو ملیا۔ بولو کنوں ملیا؟ عورت، جیڑی اسلام دی سر بلندی واسطے سب تو پہلے شہید ہوئی، حضرت مائی سمیہ رضی اللہ تعالی عنہا، جنہاں نو اسلام دی وجہ تو شہید کر دیتا گیا، جسم دے دو ٹکڑے کر دیتے گئے اسلام دی وجہ تو۔ ویکھ لے عورت دا اسلام وچ کردار کنا زیادہ ہے۔ اے میں ممبر رسول تے کھڑا ہاں، اے ممبر او ممبر جڑا جنوں جدی پہچان ہے ممبر رسول تو صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلے ممبر میرے نبی نو بنوا کے دیتا تے عورت نے بنوا کے دیتا۔ اینی نبی علیہ السلام نہ تھلے بہ کے صفاں تے صحابہ نو واعظ و نصیحت فرماندے سن، تے ایک سائڈ تے عورتاں بھی بیٹھتیاں سن، تے کوئی صحابہ نے رائے دیتی اللہ دے نبی بڑے بڑے اچھے لوگ آمدے نے آ کے گل بات کردے نے تواڈے نال گفتگو کردے نے تے تسی تھلے بیٹھے ہوندے ہو، نیویں بیٹھے ہوندے ہو، کیوں نہ ہوئے کہ تسی اونچے کھلو کے جڑا واعظ و نصیحت کرو تاکہ پتہ چلے کہ آمنہ دے لال خطاب فرما رہے ہیں۔ آقا علیہ السلام فرماتے ہیں ٹھیک ہے پھر مینوں ممبر بنوا دیو۔ سب تو پہلے عورت نے آکھیا انصاریہ عورت جڑی ہے انہیں فقیہ انصاریہ، اس عورت دا نام ہے فقیہ انصاریہ، جنہیں آکھیا اللہ دے نبی میں تو انہوں ممبر بنوا کے دینی ہاں۔ انہیں ساگوان دی لکڑی دا بہترین ممبر بنوا کے مسجد نبوی دے اندر رکھیا۔ میرے نبی اگلے جمعے آ کے ممبر کھلو کے جمعہ پڑھان لگ پئے۔ اے شرف ملیا اسلام وچ سب تو پہلا ممبر بنوان دا، اے بھی عورت نو ملیا۔ اسلام نے عورت نو کیسا کیسا مقام عطا فرمایا۔ ایتھے ہی بس نہیں، سب تو پہلی اذان شروع ہوئی ہے تے کیویں ہوئی ہے، کتھے ہوئی ہے؟ حضرت بلال نو جدو حکم ہویا میرے نبی نے فرمایا بلال آ ہون اچھی جگہ تے کھلو کے چڑھ کے اذان دینی ہے تاکہ سارے مدینے دے اندر تیری آواز گونجے۔ ویکھیا گیا کیدا گھر اونچا ہے، ویکھیا ایک انصاریہ عورت سی جدا مکان اونچا سی، چھت اونچی سی۔ نبی پاک نے فرمایا بلال اس انصاریہ عورت دی چھت تے چڑھ کے آج سب تو پہلی اذان بلند کر دے۔ حضرت بلال اس عورت دی چھت مکان دی چھت تے چڑھے، پھر حضرت بلال نے اذان دیتی اور سب تو پہلی اذان بلند ہوئی ایک عورت دے گھر دے اتے چھت تے چڑھ کے آواز بلند ہوئی۔ اے اعزاز ملیا تے عورت نو ملیا۔ اللہ اللہ اللہ، ویکھ لے عورت ہی نے، عورت ہی ہے جدی وجہ تو دنیا دے اندر نبی پیدا ہوئے نے۔ صرف آدم علیہ السلام ایک ایسی ہستی نے جنہوں اللہ نے بغیر ماں باپ تو پیدا کیتا ہے۔ حضرت آدم تو بعد اماں جی حوا
हवा नू पैदा कीता, सब तो पहले औरत नू पैदा कीता, फिर अल्लाह ने उस औरत दे विचों वखालक मिनहा ज़ौजहा वबस्सा मिनहुमा रिजालन कसीरन व निसा, अल्लाह फरमाते ने फिर असा उस औरत दे विचों अगे नस्ल पैदा कर दी। फिर ये औरत ही है जिस औरत दे विचों नबी पैदा होए, ये औरत ही है जिस औरत दे विचों वली पैदा होए, औरत ही जिदे विचों सहाबी पैदा होए, जिदे विचों इमाम पैदा होए, मुहद्दिस पैदा होए, नेक बंदे नेक लोग पैदा होए। अल्लाह ने औरत दे विचों ही ते दुनिया दा निज़ाम चलाया है। सुभान अल्लाह सुभान अल्लाह। अगर औरत नेक बन के रहेगी, अगर औरत औरत बन के रहेगी, फिर अल्लाह दुनिया विच भी मुकाम देगा ते आखरत विच भी मुकाम अता फरमाएगा। अगर औरत औरत नहीं रहेगी, फिर औरत दा मुकाम रहेगा। औरत दा माना पर्दा, अगर औरत औरत रहेगी तो वह मुकाम दुनिया विच भी बुलंद है, आखरत विच भी बुलंद है। अगर औरत औरत नहीं रहेगी, फिर वह मुकाम भी कोई नहीं रहेगा। इस्लाम ने अगर औरत नू बुलंद मुकाम दिता है, फिर उन्होंने औरत बनने की वजह तो दिता है। लेकिन अज साडे मुआशरे दे अंदर ਜਿਹੜੀਆਂ औरतां ये नारा लगांदियां ने ना, साडा जिसम साडी मर्जी, फिर उन्हां दा जिसम उन्हां दी मर्जी, फिर जो मर्जी होएगा। जदों इस्लाम दी मर्जी दे मुताबिक उन्हां दा जिसम चलेगा, फिर उन्हां नू मुकाम ते अजमत ते शान मिलेगी दुनिया और आखरत दे अंदर। औरत औरत बनेगी, फिर उन्होंने मुकाम मिलेगा। लेकिन अज साडे मुआशरे दे अंदर जनाब 14 फरवरी आ रहा है, 14 फरवरी नू वैलेंटाइन डे मनाया जाएगा। वैलेंटाइन डे की है जी? इस दिन मुहब्बत का दिन है, प्यार का दिन है। आशिक मशूक एक दूसरे नू फुल देंगे, नौजवान लड़के ते नौजवान लड़कियां एक दूसरे नू गिफ्ट देंगे, फुलों का तोहफा देंगे। की है जी? ये मुहब्बत वालियां दा दिन है। आखो अस्तगफिरुल्लाह। इस्लाम ने यदी इजाजत नहीं दी। इस्लाम ने मुहब्बत की इजाजत दी है तो मियाँ बीवी की शक्ल में दी है। लेकिन जनाब वैलेंटाइन डे के नाम तो 14 फरवरी नौजवान लड़के ते लड़कियां सरेआम एक दूसरे नू तोहफे तहाइफ पेश करनगे ते आखणगे जी इस्लाम ने सानू कुछ नहीं दिता। फिर मार्च का महीना आउंदा है, मेरा जिसम मेरी मर्जी के नाम तो चंद औरतां लिबरल किस्म दियां सड़कों ते निकलदियां ने ते जनाब अपने हत्थां च कतबे लिखे, साडा जिसम साडी मर्जी, मेरा जिसम मेरी मर्जी है, साडा जिसम है, असीं जो मर्जी करिए, साडे ते कोई हुक्म नहीं चला सकता। लेकिन अगर तू औरत बन के रहिंदी तो फिर इस्लाम की वजह तो तेनू बड़ा बुलंद मुकाम मिलता। अगर तू औरत औरत नहीं रही, हुण तू सड़क ते निकल आई है, फिर तेरा जिसम, फिर तेरी मर्जी, तेरा अपनी मर्जी चलेगी। हुण तेरे रब की मर्जी नहीं चल सकती, हुण तेनू अजर ते मुकाम भी नहीं मिल सकता। तू उन्हां औरतां दी सफ विच शामिल नहीं हो सकती जिन्हां औरतां दा जिक्र कीता ते रब दे कुरान ने जिक्र कीता। अल्लाह साडे मुआशरे दे अंदर हया पैदा फरमाए, अल्लाह साडे मुआशरे दे अंदर इस्तेहकाम पैदा फरमाए। ऐसियां औरतां तो अल्लाह सब नू महफूज फरमाए, ऐसियां औरतां नू अल्लाह हदायत अता फरमाए जड़ियां जनाब मेरा जिसम मेरी मर्जी के नाम तो निकलदियां ने, फहाशी और यानी जड़ा फैलांदियां ने, लोगों के जहन खराब कर दिया ने, इस्लाम तो दूर कर दिया ने। इस्लाम ने तो औरत नू कदम कदम ते इज्जत दी है। इस्लाम ने औरत नू पर्दा दिता है, हया दी है, जीन का हक दिता है, जनाब जिंदगी गुजारन का वल दसिया, तरीका दसिया, ओदा बहन बेटी बीवी का मुकाम अलग अलग बयान किया। इस वास्ते दुआ फरमाओ कि अल्लाह जुल जलाले वल इकराम साडियां मावां बहना बेटियां नू अम्मा जी खतीजतुल कुबरा, सैयदा फातिमा तु ज़हरा, अम्मा जी ऐशा रजी अल्लाह तआला अन्हा, इन्हां औरतां दी सीरत ते चलन दी तौफीक अता फरमाए। सुबहान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।